تیرا پیا ماوا ات سن سن پیا ماوا سن سن او چے سرب دے بچھڑی سگرا یا زار او ذرا اورے آ پتر جوانے پئی رات ڈھوی دی دھم دیواں اٹھ دے اکبر آزان سیداں دا پیو تے دے کون وچ کربل دے او گیا ظلم دویڑ تو بانے سیدان دائے تونڈے آزان آزان سن گرنی پپیاں میڈا لحظے دا مہمان سید فرمے دل آزانے بینی سننی پپیاں سننی صحابہ سنن میں سنا اکبر آدھے بابا تیرے جانت بینی سن سن کیا میری بین مدینے سن سی سید فرمے دل اکبر وعدہ کرے دا مدینے دائے تیری آزان دا آواز ضرور پوچھے سا حسین دیتا ہے حکم علی اکبر اٹھا ہے ریت ٹبے تے چڑھ کے ڈوئیت بلند کر کے فرمے دل اللہ اکبر حسین فرمے دل حوال پوری نتی وے اکبر داواز مدینے سگرا تائیں پہنچ ونے دو جی مرتبہ علی اکبر فرمے دل اللہ اکبر او مومنا جیویں جو ریتے ستی پئی اٹھیے نانی دے قریب آ کے آ دیے نانی جاگ میں سجڑ ولائی او نانی اٹھیا اکبر ولائی بی بی آ دیے سگرا دعا چا منگ مسافراں دا سفر خیریت نال گزرے آ دیے بھل تمے نہ سکدی آزان تمے دے اکبر دیے ذرا میرے نال سن وچ جلیاں چوتھی مرتبہ علی اکبر فرمے دل اللہ اکبر ایویں جولی وٹا کے آدھی ای ڈھوی گزر دی پئی ای او کدا سے میرے حصے دا ویر چالی گرا وچ بینا کے لی مرویس او جدا مبار آزان اتے اکبر اللہ اکبر بھر مایا او شبیر مسافر روندا رہا سگرا جی دی ہے
لگ دے او آزان وسیلے دے اطلاع سگدے لکھیا قسمت دایا